تے 1500 نال 60,000 ای بنیا۔ 60,000۔ ایہہ۔ بابا دے فیر ایہنوں 45,000۔ کی؟ کاٹو لینے بھائی، راکھو نہیں لینے اسیں۔ من دا 45,000؟ نہیں من دا۔ ہاں۔ ساریاں دا۔ او چل۔ میں تے چنڈاں مارنیاں، میں بزرگ اوہدا حیا کری جانا۔ او توں گل کر، تینوں بواسیر اے؟ یار، مینوں سمجھ نہیں پیندی تہاڈی کس یار، دھکے توں ماری جانا اک۔ دھکے توں ریٹ کیہڑا لایا؟ تینوں میں کنے من دین ڈیا آں؟ شرافت دے نال تہاڈا تعلق ای کوئی نہیں میرے خیال۔ شرافت، شرافت توں آیا ایتھے، گل کر کے۔ گل سن میری سوہرا۔ جی بابا۔ میں گل کرن دینا کھول کے۔ بکواس نہیں کرنا، پچھلا سودا ای تیری وجہ توں خراب ہویا۔ اک تاں بکری نہیں لینی، بھیڈ نہیں لینی، لینا تاں بکرا۔ سیانے کہندے جیہڑی چیز چوں پرافٹ نہ نہ رہوے، ہاں، اس سودے نوں دفع مارو۔ ٹھیک اے، ضرورت نہیں اوہنوں گل پان دی۔ بس ایہہ۔ آپاں جو گل پا کے بہہ رہی تے کچھ بچے نہ تے فائدہ کی؟ ہن پتہ کی، جیہڑا سودا لواں گے انشاءاللہ جائز جائز مکا کے تے فیر لینا اے۔ مال ویکھ کے، ہاں۔ جیہڑا قصائی وی تے جتھے بازار گیا جاویے ویچن، بندے آپے آکھن بھئی آہ بکرا جنوں بکرا تے۔ ٹکٹاں نال۔ آ۔ آیا۔ ہاں، تے اپنا سیزن ہوندا اے۔ سیزن دے وچ ای اسی کچھ نہ کمائی تے فیر بعدوں کی کماؤنا؟ گیڑ، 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 گیڑ۔ نہیں، توں لوہ لے، تیرے ہتھ تے مادہ نکلی کھڑی اے۔ ہر کم میں کرنا اے، توں گھر بیٹھا رہندا۔ تینوں پتہ اے، اماں اپنی چوپے لائی جاندی۔ تے لائی جاندی اے تے دھپ دے وچ۔ ہاں، تے توں ای گیڑ تے تیری ماں نہیں کلی، میری ماں اے۔ نہیں، تینوں عقل نہیں آندی اوئے۔ مینوں عقل اے تے تینوں عقل نہیں آندی۔ اوئے، کہ تیرے بھرا نال نا، ہاں، میں پیدل چنگا سی۔ او تیرے نال چنگا ای، میں انات چنگا سی۔ انات چنگا سی۔ بابے دی پگ ای تیرے سر تے آ گئی۔ بابے دی سر دی پگ تے ایہہ تے میں تے ارلم تے پرلم۔ او چل چل گیڑ توں۔ نہیں میں گیڑدا، جا گیڑ لا فیر۔ نہ گیڑ، میرے پاروں ایہہ پئی اے، کی کر لیسیں توں؟ ہاں۔ کوئی تیری ماں اے تے میری ماں اے تے تیری ماں ای اے، کوئی احسان کر۔ بھائی، ادھا کلو تیری ماں اے تے ادھا کلو میری۔ السلام علیکم جی۔ ایہہ کون ہن سندھ دے موچی؟ اوئے بھائی، پہلے کسے نال نا، شعور کوئی نہیں اے تیرے چ۔ شعور ساڈے علاقے چھوہر دا ناں اے، سائیکلاں نوں پنچر لیندا اے۔ اوئے، اوہدی گل نہیں کرن ڈیا بھاجی۔ ٹھیک اے۔ تمیز ہوندی اے تھوڑی جیہی کسے نال گل کرن دی۔ ٹائی لا کے گل کراں تہاڈے نال؟ تہانوں میرے کول کسے نے سکھائی نہیں۔ کیہڑی نہیں سکھائی؟ اوئے۔ او بھائی، اسی وپاری۔ بھونک شروع کر دینا۔ ہاں جی بھائی جان۔ اسی بھائی وپاری آں۔ بکرے لینے، لیلا۔ ایہہ وپاری، ایہہ وپاری دی شکل کٹا اے۔ بچہ۔ کون؟ کٹا بچہ نہیں، اٹھ بکرے کھلوتے نیں، گل کر۔ وپاری۔ چلو بھائی، کر گل توں کر۔ ہن تیری زبان نہ کھلے۔ میں نہیں بولدا۔ اتفاق تہاڈا بڑا اے۔ ہاں جی، بچپن توں جی۔ اچھا، لیلا، بکرا۔ اٹھ بکرے کھلوتے نیں۔ ٹھیک اے۔ گل کرو، چار بکرے نیں 15-15 کلو دے۔ ہاں۔ تے چار بکرے نیں 25-25 کلو دے۔ واہ، واہ۔ تے ایہناں لئی پیسے بنا لو۔ بکرے کھچو، تہاڈی عید وی سوہنی تے ساڈی وی عید سوہنی۔ بھائی، پیسے اسی بنانے کوئی نہیں، پیسے ساڈے کولوں ہے نیں، سمجھ لگدی پئی؟ او ٹوٹل تے کرنے آں، کنے دا بکرا لو گے اک؟ اچھا، ایہہ بنا لو۔ اچھا، پہلے میری گل سن لے، اپنے چار بکرے ویچ لویں، میرے بکرے نوں ہتھ نہ لاویں۔ میں اٹھ ویچاں گا، میری لت بھن لا، جا۔ کیوں بھن لاں؟ میں زبان کیتی ہوئی رفیق ہوراں نال۔ رفیق۔ رفیق تیرا بھنویا لگدا اے؟ بھاویں لگدا نہیں لگدا، توں میرے بھرا نال گل خیال نال، چباڑ ماروں گا ایتھے۔ اچھا، تہاڈا بھرا۔ اپنے چار ویچنے نیں تے ویچ، میرے بکرے دے نیڑے نہ آویں، میں تیری لت بھن دیساں۔ کدی تمیز نہ آئی تیرے چ۔ بکرے ویچاں گا، جا کر لے جیہڑا کچھ۔ کیوں ویچیں گا؟ توں آپ تے ویچ نا، میرے کیوں ویچنا اے؟ ہاں۔ مینوں پٹی بن دے۔ بھائی۔ ہاں جی۔ گل سنو میری۔ سندے کھلے آں یار۔ اٹھ بکرے نیں، 20-20 کلو لا لا، اکٹھا کر لا۔ 15 نوں 20 کر لا تے 25 نوں 20 کر لا تے پلسٹنگ پلسٹنگ۔ پنج بکریاں دا ہو گیا 100 کلو گوشت۔ ہاں جی۔ تے اٹھ بکریاں دا 160 کلو۔ 160۔ اوئے چار وچوں کڈھ بھائی، تساں اوہدے نال رلے کھڑے وے، چار میرے، چار اوہدے نیں۔ کدی ٹائم ویکھیں کی ہویا؟ کی ٹائم ہویا؟ ٹائم چیک کریں بھلا۔ اندازہ ہوسی 3 the time ہوسی، دس۔ 3 وجے کسے نوں چنڈاں پیندیاں ویکھیاں توں؟ نہیں ڈٹھیاں۔ اج ویکھیں گا میرا خیال۔ میں تینوں آہدا پیاں آرام نال کھڑ، اپنے بکریاں دی گل کر۔ چل اوئے، چل اوئے۔ او تیرے نیں بکرے؟ پاسا مار۔ اوئے، انہاں کول میں بیانہ پکڑیا ہویا اے۔ یار، لڑائی کر لو، اسی کتھوں اگوں پتہ یار، کر گل تے سنو یار، اینوں بھونکن دیو۔ توں چپ کر یار، جا برف لے کے۔ ہیں؟ جا برف لے کے۔ 10 روپے تے دے دے۔ آپدے دے وچ اے۔ آپدے دے وچ اے۔ کی اے مینوں تے میری ماں دا لگدا ای نہیں۔ ایہدی بھرا ای۔ اچھا۔ دوسری ماں دا ہوئے گا۔ او یار۔ اچھا، پیسے بابا جی بناؤ، اٹھ بکرے دے کنے بن گئے؟ حساب میرے پتر توں کرنا۔ ایہہ ویکھ لو بھئی۔ ایہہ ویکھو جی۔ 60,000 روپے من اے بکرا۔ او بھائی، گھٹا لے، او کچھ کم کر لے۔ او 1500 نوں لایا کلو یار۔ پڑھے پُڑھے کوئی نئیں تسیں۔ 1500 نوں کلو لگیا۔ تے 1500 نال 60,000 ای بنیا۔ 60,000۔ بابا، دے فیر ایہنوں 45,000۔ کی؟ کاٹو لینے بھائی، راکھوں نئیں لینے اسیں۔ من دا 45,000؟ نئیں من دا۔ ہاں۔ ساریاں دا۔ او چل۔ میں تے چنڈاں مارنیاں، میں بزرگ دا حیا کری جانا۔ او توں گل کر، تینوں بواسیر اے۔ یار، مینوں سمجھ نئیں پیندی تہاڈی کس یار، گل دی۔ دھکے توں ماری جانا اک۔ دھکے توں ریٹ کیہڑا لایا؟ تینوں میں کنے من دین ڈیا آں؟ شرافت دے نال تہاڈا تعلق ای کوئی نئیں میرے خیال۔ شرافت، شرافت توں آیا ایتھے، گل کر کے۔ بابا، بنا پیسے۔ بنا پیسے۔ میں تینوں اگے ای آکھیا بھئی، میں کوئی نئیں، ہندسے نوں نئیں جاندا۔ میں صرف پیسے دے سکنا، حساب 5 من وزن تینوں دین ڈیا آں۔ بھائی، گل سن۔ ہاں۔ سدھی تے مکدی مکدی گل۔ اچھا۔ روپیہ تینوں دیاں گے اٹھ بکریاں دا 1,30,000۔ بارے چ آؤندا تیرے تے لے لا، جے نئیں تے اسیں اگے سانوں بکرے وادھو۔ 2 لکھ تے مدھانی ٹک پا۔ ہیں؟ 2 لکھ تے مدھانی ٹک۔ اینی بھاؤ بچت ای نئیں ہوندی، آ بابا چلیے۔ چلو کنے دینا؟ ہیں؟ اینڈ this. And دساں؟ ہاں۔ آخری گل کر۔ آخری کریں، دوجی نہ کریں۔ 1,60 دینا تینوں۔ 1,60؟ ہاں۔ ٹک پا۔ چل آ۔ آ بابا، بیانہ۔ پیسے دے۔ بیانہ۔ بیانہ نئیں، پیسے دیو تے بکرے کھچو تسیں۔ اچھا، ایہہ گل۔ ہاں۔ فیر آ جا، توں بکرے چھڈا۔ ہاں۔ تے ساڈے کول پیسے پھڑ۔ بے اعتباری۔ میرے تے بے اعتباری کیتی توں، جا وگ جا، میں دیندا ای نئیں۔ نئیں، نئیں، یار، ہیلو، ہیلو۔ بے اعتباری والی کیہڑی گل؟ ادھر گل سن۔ ایہہ چگل بندہ سودا بنیا بنایا ونجیندا۔ پیسے دے تے۔ اچھا، پیسے۔ پیسے بھائی دے دے، توں تے بے اعتباری کیتی جانا یار، کمال کرن ڈیا۔ بے اعتباری والی گل نئیں، دور نئیں اے اج کل کسے تے یقین کرن دا۔ ایہہ 1,50 نوں گنتی مار۔ تے 10 جیہڑا اوہ تہانوں مل جائے گا۔ اکاؤنٹ نمبر بنے؟ ہاں۔ ٹھیک اے، اکاؤنٹ چ کرا داں گے۔ گنی گئے یار، مر گئی اسے گنی جو گئے پیسے دی خوشبو دی ویندا گلا۔ عجیب بندہ۔ ٹھیک اے جی۔ بس ہو گیا یقین؟ ہو گیا۔ چلو۔ تے چلو میں کولر چک کے تے آیا۔ ہاں۔ چھیتی، کتھے بہنا سی؟ اوہ سامنے گھر نئیں نظر آ رہیا۔ چلو آ گئے۔ 1,50,000 لے لیا، فون نمبر دینا تے پھس جانا۔ کولر میں نہ کہنا پیا رہوے، 1,50 دے وچ کولر جاوے، نقصان تے کوئی نئیں۔ چلو وی تینوں فیر چک لینے آں۔ ٹاں ٹاں۔ 1.5 گھنٹہ ہو گیا، کولر بھر کے نئیں آیا۔ پتہ نئیں کولر بھردا پیا کہ کتے کلہ زمین دا بھردا پیا۔ اس گھر دا بندہ ای کوئی نئیں، کوئی بھاویں انہاں دا گھر ای اے کہیں دا سر۔ ہیلو۔ ہیلو بھائی صاحب۔ ہاں جی۔ کیا حال ہے؟ کہہ رہے، کون ہو بھائی؟ یار، کوئی نوکری دے اصول ای ہوندے نیں۔ تسیں جو نوکری تے کھلو جاندے تے کم سے کم حیا تے کریا کرو۔ باہروں 3 گھنٹے ہو گئے اسیں بیٹھے آں۔ او کیہڑا نوکر؟ کیہڑا نوکر؟ تھپ مارتی۔ اپنے بوہے تے کھلو کے تاڑیاں نہ پا۔ ہیلو، اوئے، اوئے، ساڈے لگو اے سیزن بکریاں دا۔ تے اساں ایتھے سانوں گھلیا ٹکلے۔ کیہڑا ٹکلا؟ کونا جیہا تے اک نال کالا جیہا ای۔ اچھا۔ ہاں۔ انہاں گھلیا، اساں پیسے دے آئے آں تے بکریاں پر اس آکھیا بہو تے منگدا پیا کولر بھر کے۔ روپیہ 1.5 لکھ جیہڑا اسی پھڑاتا ہن۔ 1.5 لکھ؟ آہو۔ یعنی کہ 2 لکھ؟ 1.5 لکھ۔ اچھا۔ تے او جیہڑے اٹھ بکرے جیہڑے ہے نے، او سانوں چھڈ کے دے دے، اسی جائیے۔ او کیہڑے بکرے اوئے، پاگل تاں نہیں؟ چلو، اوہدا تاں گرمی توں دماغ خراب ہویا وے، توں تاں سمجھدار بندہ یار۔ یار، ایویں کیوں مینوں ہلکیاں کیتی جاندے؟ کیوں مینوں چھتا کرو میں؟ تساں ہلکے ہوسو، ہن ہلکے ہوسو۔ کیوں؟ اگے نہیں ہلکے ہوئے، ہن ہوسو۔ کیوں؟ ونجو اونوں جا کے لبھو۔ بکرے جائے تہانوں دتے، جاؤ۔ ونجو۔ او بھائی، اوہنے ایتھے کہیا، ایتھے کہیا، کہندے ایتھے او بھائی، ایہہ تاں انتظار کرو۔ اس آکھیا بوہا لتھا پیا اے۔ تساں سمجھ کے باہر بہہ جاؤ۔ تے بکرے تہانوں کڈھ کے دیسی، ایڈے سارے دا کد اے۔ بکرے ساڈے دے، سانوں باہر نکل۔ او بھائی جان، ایہہ اوہدا گھر نہیں، او من لو یار، من لو۔ ونجو اونوں گولو جا کے۔ ونجو، چلو۔ بابا، اونوں ویکھیے تسی۔ اونوں بلانے، آ جا۔ جاؤ، گولو اونوں۔ آہا، مزے آ گئے۔ مسیں جیہا کولر بھری گئے۔ ہیلو بھائی صاحب۔ سناؤ، میرے چار بکرے تے کائنی لے وے؟ او یار، نہ۔ توں ایہہ دس وی بکرے ہے کتھے نیں؟ او بکرے شکرے کائنی، اساں ویسے شغل لینے آں بئی چار تیرے بکرے تے چار میرے، شغل لینے آں۔ آ تے مڑ اساں ساڈا شغل ای ویکھ۔ اوئے!